माशाअल्लाह सुभान अल्लाह। हसन मोहतरम तो ये थे जनाब ज़ीनत अल-कुर्रा सदर अल-कुर्रा जनाब कारी अहमद मज़हरी साहब, जो कुरान के नूर से हमारी समातों को, हमारे कुल अज़ान को मुनव्वर फरमा रहे थे। अगर सुन के दिल खुश हुआ तो फरमा दे सुभान अल्लाह। माशाअल्लाह कि कुरान वो किताब है कि जिसमें रैब नहीं, कुरान वो किताब है कि जिसमें रैब नहीं, और मोहम्मद वो ज़ात है कि जिनमें ऐब नहीं। मोहम्मद वो ज़ात है कि जिनमें ऐब नहीं, और जमा जब कुल इल्म है कुरान में तो फिर कौन कहता है उनको गैब नहीं। जमा जब कुल इल्म है कुरान में तो फिर कौन कहता है उनको गैब नहीं। तो दोस्तों ने मोहतरम, अब मैं नाज़रीन के लिए दावत दूंगा जनाब हाफिज नज़रुद्दीन साहब से मुल्तमस हूं कि वो प्यारे आका के बारगाह में गुलहाय अकीदत के फूल निछावर फरमाएंगे। आप अहबाब उनके अम्मा से पहले बावाज़ बुलंद नारा सुनाएंगे, नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे गौसिया, जिसने मिलादे मुस्तफा सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। मिलके बढ़िए आवाज़ से बुलंद सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। है बेसब्री बड़ी दिल नू दुआ मंगो सबर आवे। है बेसब्री बड़ी दिल नू दुआ मंगो सबर आवे। जिड़े मुख दी है सिख सानू ओ मुख शाला नजर आवे। शबे मिराज रब बोला रुके जिब्रील सिदराते। शबे मिराज रब बोला रुके जिब्रील सिदराते। मेरे महबूब नू आखो, मेरे महबूब नू आखो ओ बिन पूछिया गुजर आवे। है बेसब्री बड़ी दिल नू दुआ मंगो सबर आवे। जिड़े मुख दी है सिख सानू ओ मुख शाला नजर आवे। अबू अयूब दे वांगू मेरे दिल विच तमन्नाए। अबू अयूब दे वांगू मेरे दिल विच तमन्नाए। ओ शाह सारे रसूलां दा, ओ शाह सारे रसूलां दा कदी मेरे भी घर आवे। है बेसब्री बड़ी दिल नू दुआ मंगो सबर आवे। मरन तो बाद ए हाकिम इहा दिल विच तमन्नाए। मरन तो बाद ए हाकिम इहा दिल विच तमन्नाए। जिदे लई मर गया हाँ मैं, जिदे लई मर गया हाँ मैं
سپری بڑی دل نو دعا منگو صبر آوے جڑے مکھ دی ہے سکھ سانو او مکھ شالا نظر آوے. ماشاءاللہ سبحان اللہ. دوستان محترم فرما دیں سبحان اللہ کہ کملی والا ہی کل مختار ساڈا جو چاہے کر کے وکھا سکتا ہے. کس کس بندے دا عقیدہ ہے بولے سبحان اللہ. کملی والا ہی گل مختار ساڈا جو چاہے کر کے وکھا سکتا ہے. چند توڑ سکتا ہے پھر جوڑ سکتا ہے. ڈوبے ہوئے سورج نو پیچھے پرتا سکتا ہے. نکل جاوے حضرت قتادہ دی اکھ پاوے لب لا کے ٹھیک فرما سکتا ہے. اگے حق دے باطل چکون خاطر سڑیاں ہوئیاں کھجوراں اگا سکتا ہے. پیاسا جے ہوئے اسلام دا لشکر انگلیاں وچوں چشمے چلا سکتا ہے. پڑھ کے ویکھ بخاری شریف اندر کملی والا ہر قبر بھی جا سکتا ہے. پڑھ کے ویکھ بخاری شریف اندر کملی والا ہر قبر وچ آ سکتا ہے. جے شان مختاری وچ سمٹ جاوے بی بی آمنہ دی گودی آ سکتا ہے. جے آقا دا نور سما جاوے تے 14 طبقہ دے وچ بھی سما سکتا ہے. سدرا تیک براق دا راستہ سی. سدرا تیک براق دا راستہ سی. براق صرف اتھوں تک جا سکتا ہے. سدرا خاص مقام جبریل دا ہے. جبریل تو اگے پر بھی نہیں ہلا سکتا ہے. میرے آقا دیاں شانہ ویکھ منکر آپ ہی جا سکتا ہے. آپ ہی آ سکتا ہے. میرے آقا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا نام نبی یہ رسول میں بہت ہی قبول ہے. کون عشق مصطفیٰ زندگی فضول ہے. تو دوستان محترم اب میں ملک میں سو ملک پاکستان کے عظیم خطیب پاکستان مقرر چلا بیان مفتی ابن مفتی علامہ ابن علامہ الحافظ قاری حافظ بابل واقف مسائل شریعت حقی و مولائی جناب مفتی اقبال احمد نقشبندی صاحب صدر جماعت اہل سنت تحصیل جزمان ان سے ملک میں سو کے اپنے کتاب لاجواب سے ہماری قلوب و اذہان کو منور منتر فرمائیں گے. روز ہم ان آئے لفظوں کی بھیک دیتے ہیں. ملک میں سو آپ احباب کی عمل سے پہلے بآواز بلند نعرہ سنائیں. نعرہ تکبیر. ایسے ہی بآواز بلند دائیں ہاتھ بلند کرتے ہوئے اپنے مالک سے دعا کر رہا ہوں. مالک کا مولا جس کا ہاتھ آج تیرے نام پہ بلند ہو کل قیامت میں یہ ہاتھ رسوا نہ ہو. نعرہ تکبیر. آپ دونوں ہاتھ بلند ہوں گے اور یا رسول اللہ کا نعرہ. نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ جشن میلاد مصطفیٰ علماء حق اہل سنت. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق اللہ العظیم. محبت نال اچھی آواز نال ذوق شوق نال بارگاہ مصطفیٰ وچ درود و سلام کا نذرانہ پیش کرو. الصلاۃ والسلام علیکہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ. محبت نال سارے حضرات پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. درویش یزبان فاضل جلیل عالم نبی حضرت علامہ مولانا شاہ محمد صاحب شاہد دامت برکاتہ مجالیہ خطیب اہل سنت حضرت مولانا
قاری عبدالرشید صاحب فریدی امام و خطیب چک حاضہ، زینت القرا استاد الحفاظ جناب حافظ نوید انجم صاحب، محتمم و مدرس ادارہ حاضہ، دیگر علماء کرام، مہمانان گرامی قدر، شاکان رسول، اللہ تعالیٰ سب کی حاضری قبول فرما دے۔ اور میں دعا گو ہاں جناب قاری نوید انجم صاحب ماشاءاللہ ہر سال بڑے اہتمام نال میلاد شریف دی اس برکت محفل دا انتظام و اہتمام فرماندے نے، اور جن دے وچ بچیاں دی دستار بندی بھی ہوندی ہے۔ وہ خوش نصیب علماء کرام کہ جنہوں نے قرآن پاک پڑھن دی سعادت حاصل کی تھی، انشاءاللہ اج بھی انہوں دی دستار بندی ہوئے گی۔ اللہ تعالیٰ اس ادارے نو مزید کامیابیاں عطا فرمائے۔ پورا مہینہ اس بڑا میلاد شریف سنے ہیں، حضرت علیمہ سعدیہ کی ڈاچی کا ذکر بھی بڑا سنتے رہے ہو۔ بہرحال میں چاہنا بھی اج تانوں ایک بڑے اہم موضوع کے حوالے نال چند گلاں عرض کراں۔ جڑی میں آیا مبارکہ پڑھی ہے بڑی مشہور آیت ہے، اکثر تسی پڑھتے رہندے ہو، سنتے رہندے ہو کہ اللہ کریم جل جلالہ وعظم والہ نے تہاڈے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ انشاءاللہ آپ علیہ السلام دی رحمت دے حوالے نال کسی اور جلسے وچ گفتگو کریں گے۔ اج میں جو تانوں دسنا چاہنا کہ آپ علیہ السلام نے راحم للعالمین ملکی نے کہ سارے جہانہ واسطے رحم کرن والے۔ تو ایک گل یاد رکھو کہ رحم کرن واسطے چار چیزاں دا پایا جانا ضروری ہے۔ توجہ کرنا، مسئلہ بڑا اہم ہے۔ رحم کرن واسطے چار چیزاں دا پایا جانا بولو کی ہے ضروری ہے۔ پہلی چیز ہے وہ کہ رحم کرن والا زندہ ہوئے۔ اچھی بولو کی ہوئے، چونکہ جڑا مردہ ہے وہ کسی تے رحم نہیں کر سکتا۔ رحم کرن واسطے پہلی شرط ہے کہ رحم کرن والا زندہ ہوئے۔ دوسری شرط ہے وہ رحم کرن واسطے کہ جندے تے رحم کرنا ہے وہ اس دے حال تو بھی واقف ہوئے، انہوں علم بھی ہوئے، انہوں پتہ بھی ہوئے کہ کیڑا بندہ جڑا ہے وہ رحم دا مستحق ہے۔ تیسری گل ہے وہ رحم کرن واسطے کہ رحم کرن والا انہوں اختیار بھی ہوئے، کیونکہ اگر کوئی بندہ زندہ بھی ہے انہوں پتہ بھی ہے کہ فلاں آدمی رحم دا مستحق ہے، لیکن انہوں اختیار نہیں، وہ کچھ کر نہیں سکتا، تو پھر بھی وہ رحم نہیں کر سکتا۔ اختیار دا ہونا بھی ضروری ہے۔ تے چوتھی تے آخری گل ہے کہ رحم کرن والا جندے تے رحم کرنا ہے اور رحم کرن والا اوتھے موجود بھی ہوئے، اوتھے حاضر بھی ہوئے۔ مثلا کوئی بندہ اپنے مکان دی چھت تے کھڑا ہے، وہ ویکھ رہا ہے کہ 2 ایکڑ دے فاصلے تے ایک بندہ درخت دے تھلے ستا پہ ہے، ایک سپ اس بندے وال جا رہا ہے۔ ہن وہ بندہ زندہ بھی ہے، ویکھی بھی جاندا ہے کہ بندہ ستا ہے، سپ اندے وال جا رہا ہے، انہوں اختیار بھی ہے کہ وہ سپ نو مار بھی سکتا ہے، لیکن چونکہ وہ اتنے موجود نہیں، وہ اس جگہ تے حاضر نہیں، اس واسطے وہ اندے تے رحم نہیں کر سکتا۔ یعنی زندہ بھی ہوئے، علم بھی ہوئے، اختیار بھی ہوئے، تے اتنے موجود حاضر بھی ہوئے۔ اس ایک آیہ کریمہ تو ہاڑے تے میرے آقا دیاں 4 شانہ ثابت ہو رہی ہیں کہ آپ علیہ السلام اپنے مزار مبارک وچ زندہ بھی نے، حیات نے، اپنے غلاماں دے حالات نو جان دے نے،
اپنے ہر امتی دے حالات تو واقف نے آپ علیہ السلام نو اختیار بھی ہے کہ آپ جس جگہ تے جدوں چاہن جلوہ گری بھی فرما سکتے ہیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، استاد العلماء۔ دیکھو اہل سنت دا جڑا مسلک ہے، ایک آیت تو آپ علیہ السلام دیا 4 شانہ ثابت ہو رہی ہیں، 4 عقیدے جڑے نے وہ واضح ہو رہے ہیں۔ میں جس تے گل کرنا چاہنا وہ ہے پہلی گل کہ زندہ ہونا، کہ رحم کرن واسطے زندہ ہونا ضروری ہے۔ ساڈا اہل سنت دا اے عقیدہ ہے کہ تہاڈے تے میرے آقا کریم اپنے مزار مبارک وچ زندہ نے، حیات نے، اپنے غلاماں دیاں فریاداں سندے نے، جواب دیندے نے، حل فرماندے نے، اور اگر کسے جگہ تے بھی آپ جلوہ گری فرمانا چاہن تے جلوہ گری بھی فرماندے ہیں۔ کچھ لوگ نے کسے دا نام نہیں لینا چونکہ محفل پا کے وہ کہندے نے جی تسی کہندے ہو زندہ نے، قرآن کہندے ہے انکا میتن و انہم میتون، قرآن تے مردہ کہہ رہے ہیں، تسی کہندے ہو زندہ نے۔ دوستان محترم توجہ فرماؤ، اہل علم حضرات تشریف فرماؤ کہ اللہ کریم نے اس آیہ مبارکہ پہ غور کرو، انکا میتن و انہم میتون، کہ اللہ کریم نے نبی دے وصال دا ذکر الگ کیتا ہے، عام لوگاں دی موت دا ذکر الگ کیتا ہے۔ اے الگ الگ ذکر کرنا اس گل دی دلیل ہے کہ نبی دے وصال وچ تے عام لوگاں دی موت وچ زمین و آسمان تو بھی ود کے فرق ہے۔ نبی دی وفات وچ تے عام لوگاں دے مرن وچ زمین و آسمان تو ود کے۔ پہلا فرق دیکھو، امام زرقانی رحمت اللہ علیہ زرقانی شریف وچ حدیث پاک نقل کیتی ہے، اور امام بہقی جڑے نے اے حافظ الحدیث نے، اور حافظ الحدیث اس بندے نو آکھیا جاندا ہے جنوں کم از کم 1,00,000 حدیثاں زبانی یاد ہون۔ 1,00,000 حدیثاں جس بندے نو زبانی یاد ہون ان کیا کہا جاندہ ہے حافظ الحدیث۔ امام بہقی رحمت اللہ علیہ حافظ الحدیث نے، آپ نے حدیث پاک نقل کی تھی، ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، آپ فرماندیاں نے کہ آپ علیہ السلام نے فرمایا کسے نبی دا ادوں تک وصال نہیں ہوندا، کسے نبی دی ادوں تک روح پرواز نہیں ہوندی جدوں تک وہ دنیا وچ رہندیا ہویا جنت وچ اپنا محل نہ ویکھ لوے۔ ہن اے مقام صرف نبی نو حاصل ہے، عام لوگاں نو حاصل نہیں۔ دوسرا فرق سنو، امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آج تو 750 سال پہلے دے محدث اور مفسر، آپ نے حدیث پاک نقل کی تھی، آپ علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں، آپ نے فرمایا ان اللہ تعالی خیر عبدا بین الدنیا و بین ما عند اللہ فاختار ذلك العبد ما عند اللہ، فرمایا اللہ نے اپنے ایک بندے نو اختیار دیتا، وہ اس جہان وچ رہے ان دی مرضی، اس جہان وچ جاوے ان دی مرضی، فرمایا اللہ دی اس بندے نے اس جہان نو پسند کر لیا۔ جدوں آپ علیہ السلام نے ایک گل کی تھی، حضرت صدیق اکبر آپ کی اکھاں وچ آنسو آ گئے، آپ رون لگ پے، صحابہ کرام نے کیا ابو بکر اے رون والی کیڑی گل ہے، او بندہ تے بڑا خوش نصیب ہے، بڑا خوش قسمت ہے جنوں اللہ نے اختیار دیتا ہے، ایتھے رہے ان دی مرضی، اوتھے جاوے ان دی مرضی۔ آپ نے فرمایا تساں سمجھے نہیں، اے سرکار نو اللہ نے اختیار دیتا ہے۔ آقا کریم اپنے بارے وچ ایک گل فرما رہے ہیں، اللہ نے حضور نو اختیار دیتا ہے، آپ ایتھے رہن آپ دی مرضی، اوتھے جان آپ دی مرضی، آپ نے اس جہان نو پسند کر لیا ہے۔ ظاہری طور تے حضور ساڈے کولوں جدا ہو رہے نے، اے رون دا مقام۔ معلوم ہویا کہ اے اختیار صرف نبی نو ملدا ہے، عام لوگاں نو بولو عام لوگاں نو کنے فرق ہو گئے؟ ماشاءاللہ میں سمجھ رہا سا میری ریاضی کمزور ہے، تہاڈی میرے نال بھی کمزور ہے۔ 2 فرق ہو گئے، بولو کنے؟ ہن یاد رکھنا ہے، ہن نہیں بھولنا، کنے فرق ہو گئے نے؟ تیسرا فرق سنو، ساڈے وچوں کوئی بندہ فوت ہو جاوے تے کی حکم ہے کہ اس دے کپڑے اتار کے انہوں غسل دیو، کپڑے اتار کے غسل دیو۔ لیکن جدوں تہاڈے تے میرے آقا کریم دا وصال ہویا،
صحابہ کرام سوچن لگ پے کہ آپ دے کپڑے اتارے جان یا نہ اتارے جان. صحابہ کرام تے اونگ تاری ہو گئی تے غیب چوں آواز آئی کہ آپ دے کپڑے نہ اتارے جان, آپ نو کپڑے سمیت ہی غسل دیتا جان. کتنے فرق ہو گئے نا؟ چوتھا فرق سنو. ساڑھے چو کوئی بندہ فوت ہو جاوے, اسی ان دا جنازہ پڑھنے ہیں, اگے امام کھڑا ہوں ہے, پیچھے صفحہ بنائی جاندیاں نے, دعا پڑھی جاندی ہے, کیوں بھی ٹھیک ہے. لیکن یاد رکھو, اچھا آج ایک مسئلہ میں دس دینا. آج ہی میں نو ٹیلی فون آیا, سچ چک وچوں ایک واقعہ پیش ہویا کہ بچہ ایک پیدا ہویا, انہوں نے ہجی بچے دے کان چ اذان نہیں پڑھی سی, تھوڑی دیر تو بعد بچہ فوت ہو گیا. لوگوں نے آکھیا بھی چونکہ اذان نہیں پڑھی گئی اس واسطے اندہ کوئی جنازہ نہیں, کوئی غسل کفن نہیں, بس انہوں ہمیں دب دیو. اور چند دن پہلے اتھے اس طرح ہو چکیا سی کہ ایک بچہ ہمیں پیدا ہویا, انہوں اذان نہیں پڑھی, تھوڑی دیر زندہ رہا, فوت ہو گیا, انہوں ہمیں دب دیتا. انہوں نے کہا یار چلو پوچھ لئیے. میں نے ٹیلی فون کیتا, انہوں نے بھی جناب مسئلہ پیش آ گیا ہے. تو لوگ اتھے ہی کہہ رہے ہیں, مائیاں بھی کہہ رہی ہیں, بابے بھی کہہ رہے ہیں بھی چونکہ اذان نہیں پڑھی گئی تو مسلمان ہی نہیں, اس واسطے ہمیں دب دیتا. یہ بالکل غلط گل مشہور ہے. بہت سارے مسائل میں عرض کرتا رہنا مختلف مواقع تے کہ لوگوں میں غلط مشہور نے. شریعت قرآن و حدیث کوئی تعلق واسطہ نہیں ہوندا, لوگوں نے اپنے طور تے کھڑے ہوئے نے. انہاں وچوں ایک یہ بھی ہے, بچہ پیدا ہوئے انہیں ایک سا بھی لیا ہے, غسل نہیں دیتا, اذان نہیں پڑھی, چند لمحے بھی زندہ رہا ہے, تو انہوں غسل بھی دیتا جائے گا, کفن بھی پہنایا جائے گا, جنازہ بھی پڑھیا جائے گا, پھر دفن کیتا جائے گا. یہ سمجھنا بھی بچہ پیدا ہوئے, تھوڑی دیر زندہ رہے, اذان نہیں دیتی گئی, بچے نو غسل نہیں دیتا گیا تو ان دا جنازہ نہیں, یہ گل بالکل غلط ہے. میں تنوں دس رہا بھی ساڑھے کوئی بندہ فوت ہو جاوے, اسیم دا جنازہ پڑھنے ہیں, امام کھڑا ہوندا ہے, صفحہ بنائی جاندیاں نے, دعا پڑھی جاندی ہے, لیکن جدوں تہاڈے تے میرے آقا کریم دا وصال ہویا, اس طرح کوئی امام نہیں بنیا, اس طرح جنازہ نہیں پڑھیا گیا, یہ دعا نہیں پڑھی گئی, بلکہ صحابہ کرام ٹولیاں دی صورت وچ آندے نے, آ کے درود و سلام عرض کردے نے, او چلے جاندے نے, پھر ہور صحابہ آ جاندے نے, او آ کے درود و سلام عرض کردے نے, پھر او چلے جاندے نے. نعرہ تکبیر, نعرہ حیدری, نعرہ رسالت. کتنے فرق ہو گئے؟ پنجواں فرق سنو. ساڑھے کوئی بندہ فوت ہو جاوے, جتھے چاہو ان دی قبر بنا دیو. توجہ کرنا, اور یہ بھی گل یاد رکھو کہ ہر بندہ زمین دے اس حصے چو بنیا ہے جتھے ان دی قبر بننی ہے. ہر بندہ زمین دے اس حصے چو بنیا جتھے ان دی, اس واسطے کیا جاندہ ہے کہ پہنچی وہاں پہ خاک جہاں کا خمیر تھا, جتھے چاہو دفن کر دیو. لیکن جدو تہاڈے تے میرے آقا کریم دا وصال ہویا, صحابہ کرام سوچن لگ پے کہ آپ دی قبر انور کتھے بنائی جائے, جنت البقیع وچ یا مسجد نبوی شریف وچ. اینی دیر وچ حضرت صدیق اکبر تشریف لے آئے. آپ نے فرمایا کہ میں آقا کریم دی زبان تو سنیا, سرکار نے ارشاد فرمایا کہ جس جگہ تے نبی دا وصال ہوندا ہے, جس جگہ تے نبی دی روح پرواز ہوندی ہے, اسے جگہ تے نبی دی قبر بنائی جاندی ہے. چنانچہ جس حجرہ مبارک وچ آپ علیہ السلام دا وصال ہویا, اسے حجرہ مبارک وچ آپ دی قبر انور بنائی گئی. کتنے فرق ہو گئے؟ چھواں فرق سنو. ساڑھے کوئی بندہ فوت ہو جاوے, قرآن کی دس ہے کہ جس عورت دا خامد فوت ہو جاوے ان دی عدت ہے 4 مہینے 10 دن. 4 مہینے 10 دن گزارن تو بعد وہ عورت اگر کسی دوسرے مسلمان دے نال شادی کرنا چاہے, نکاح کرنا چاہے, اجازت ہے, کر سکتی ہے, رخصت ہے. لیکن آؤ سنو کہ نبی دا وصال ہو جاوے, نبی دی زوجہ نبی دے وصال تو بعد دوسری جگہ نکاح نہیں کر سکتی, شادی نہیں کر سکتی. اس واسطے کہ اسی مر جائیے, نکاح ختم ہو جاندہ ہے, نکاح ٹوٹ جاندہ ہے, لیکن نبی دا وصال ہو جاوے, نکاح باقی رہندہ ہے. نکاح تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, خطیب اہل سنت. محبت نظرہ درود شریف پڑھو. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, جشن عید میلاد النبی.
अच्छा भी कोई गल भी समझ आ रही कि नहीं आ रही? पीछे वाले हजरात जाग रहे हो? जरा हाथ चुको। हाँ माशाअल्लाह। अच्छा एक गल सुनो, चूंकि तुसी जान दो सारे मेरा एक दीनी मरकज नाल ताल्लुक है, रोजाना बहुत सारे लोग आते हैं मसले पूछने वास्ते, फतवे लैन वास्ते। जो लोग कहते ना जी मौलवी ते वेलियां खांदे ने, असी ते काम करने हैं, इन्होंने होर काम ही कोई नहीं, मुर्गे खांदे ने। मैं कहना तुसी 2 दिन साढ़े नाल रह के वेखो, तुहानू पता लगेगा की बनदी। मैं अगले दिन एक बंदे नूं यजमान दा एक बंदे नूं मैं लै गया, 2 दिन दा पिछले दिनों में फोटाबास के इलाके का 2 दिन के जलसे सन। उन्हें पहले दिन ही शाम को माफी मंग ली। उन्हें कहा जी इकबाल साहब मैं वापस जाना। तो ये जनाब ना असी मुर्गे खाने आ तो फिर काम भी बड़े ने। उच्ची कहो जरा सुभान अल्लाह। एक बंदा मेरे को आया, कहने लगा जी साढ़े चक में जमात आई है, तो वो एक बंदे ने किया भाई ये आप जो ख़त्म दरूद और ये मिलाद और ये सालाना ख़त्म कुल खानी कोई सवाब सबूब नहीं पहुंचता, ये बिल्कुल ना करया करो। और पटड़ी तो लान का तरीका देखो। वो कहने लगा भाई जरा गौर करो, कब्र में बाहर से हवा जाती है? उन्हें क्या नहीं जानती? कहना कब्र में बाहर से रोशनी जाती है? उन्हें क्या नहीं जानती? तो कहना भाई जरा सोचना कि जब कब्र में बाहर से हवा नहीं जाती, जब कब्र में बाहर से रोशनी नहीं जाती, तो सवाब कैसे जाता है? सवाब भी नहीं जाता। ना किया करो। वो बंदा मेरे को आया जी हुण असीं की उन्होंने जवाब दईए। वो तो यह गल करते हैं। मैं आख्या भी तू जाके उन्होंने पुछ कि मौलवी साहब तू मां दे पेट विच 9 महीने गुजारे ने, 9 महीने तू मां दे ढिड विच रहा है, वो भी एक कबर की तरह एक बंद कोठड़ी है। 9 महीने तू मां दे पेट च जिंदा रहा है, तेनू उत्थे हवा भी पहुंचती रही, तू साह भी लेंदा रहा है, ते तेनू गजा भी पहुंचती रही है। मां दे पेट विच हवा भी पहुंचती रही ते गजा भी पहुंचती रही। ते मौलवी कहता है मां के पेट में अल्लाह पहुंचाता है। मां के पेट में कहना मां के पेट में अल्लाह पहुंचाता है। मैं कहा मां के पेट में अल्लाह पहुंचाता है, कब्र में तेरा अब्बा पहुंचाता है। अगर मां के पेट में अल्लाह पहुंचाता है तो बोलो कब्र में भी, उची बोलो उची, कब्र में भी। इस वास्ते में लोगों को बच के रहा करो कि जड़ा जनाब सानू पटड़ी तो लाने की कोशिश करन, ईमान जाया करने की कोशिश करन। दोस्तान मोहतरम, मसला यह समझा रहा कि तुहाडे ते मेरे आका करीम नबी दे विसाल विच ते आम लोगों की मौत विच जमीन और आसमान तो वध के फर्क है। 6 फर्क तुसी सुन चुके हो। जदों तुहाडे ते मेरे आका करीम दा विसाल होया, मौला कायनात मौला अली आका करीम नू गुस्ल दे रहे ने। मौला अली फरमांदे ने मैं एक पासा धो लिया, एक साइड नू धो लिया। मौला अली कहंदे ने मैं साइड नू बदलना चाहना, पासा तब्दील करना चाहना। कहंदे ने मेरे दिल विच ख्याल आया अली किधरे कोई बेअदबी ना हो जाए, कोई गुस्ताखी ना हो जाए। मौला अली फरमांदे ने मैं एक गल सोची जाना। आप अलैहि सलाम ने फरमाया अली तू परेशान क्यों होना है, पानी तू पांदा जा, पासा मैं आपे बदली जावांगा। और सुनो साढ़े उलमा ने नहीं, अशरफ अली थानवी देवबंदी ने अपनी किताब च लिखा, बड़ी मशहूर गल है। हजरत अहमद कबीर रफाई रहमतुल्लाह अलैह यमन तो चले, मदीना शरीफ आए, रोज़ा रसूल ते हाजिर हुए, आके सलाम अर्ज कीता हुजूर पहले मेरी रूह आंदी सी, आके सलाम अर्ज कर जाती सी, अज मैं खुद हाजिर हाँ। मैं उदों तक नहीं जावांगा जदों तक तुसा हाथ बाहर ना कड्डो, मैं मुसाफा ना कर लवा। जो बंदियां दा चोटी दा मौलवी अशरफ अली थानवी अपनी किताब च लिख रहा है कि जिंदा नबी ने, हयात नबी ने अपना यदुल्ला वाला गोरा गोरा हाथ कब्रे अनवर विचों, मज़ार मुबारक विचों आपने बाहर कढ़िया। अहमद कबीर रफाई रहमतुल्लाह अलैह इना मुसाफा भी कीता, बोसा भी लिया। मुसाफा भी कीता, बोसा भी। 90,000 किन्ने? इधरों आवाज नहीं आ रही यार, तुम बोलो किन्ने? 90,000 लोग
ادو روزے رسول تے موجود سن جنہاں نے اپنی آنکھاں دے نال آپ علیہ السلام دے ہاتھ مبارک دی زیارت کی تھی. زندہ نبی نے اپنا ہاتھ باہر کڈیا. 90,000 لوگوں نے دیکھیا. احمد کبیر رفاعی رحمت اللہ علیہ انہاں مصافحہ بھی کیتا, بوسہ بھی لیا, اور انہاں 90,000 وچ 11.5 والے پیر حضور غوث پاک بھی موجود سن. بول حضور غوث پاک بھی تھے. آپ نے بھی سرکار دے ہاتھ مبارک دی بولو کی تھی زیارت کی. اچھا ہوں لوگ کہنے نے ویکھو جی ایک ایمیں دی گل کر چھڑیے 4-5 فٹ دی لہد ہوندی ہے, پھر اتے مٹی پائی ہوندی ہے. بڑیاں قیمتی گلاں نے, توجہ فرماؤ. یاد کرو گے تو انشاءاللہ تسی کوئی جواب دے سکو گے. اس واسطے تے سنی پیچھے نے کسی گلاں یاد نہیں رکھ دے. توجہ فرماؤ. کہنے نے جی 4-5 فٹ دی لہد ہے, پھر بندہ قبر چ ستا پیا ہے, اتنے مٹی پائی ہے, تے ہاتھ قبر چ باہر کیویں آ سکتا ہے؟ عجیب تماشے بنائے نے جی, قبر چ ہاتھ باہر آ گئے. آؤ بخاری شریف دی حدیث سنو. قاسم بھائی کے بخاری شریف کا نام لے رہے سن, لیکن بخاری بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری. سرکار دے عشق و محبت تو بغیر بخاری شریف سمجھ آ ہی نہیں سکتی. بخاری شریف دی حدیث ہے کہ تواڈے تے میرے آقا کریم مدینہ شریف صحابہ کرام نو نماز پڑھا رہے نے. نماز دے وچ نماز دے دوران آپ نے ہاتھ اونچا کیتا, پھر پیچھے کر لیا. جدوں نماز تو فارغ ہوئے صحابہ کرام نے ہاتھ جوڑ کے عرض کیتا, حضور تسی نماز وچ ہاتھ اونچا فرمایا سی. آپ نے فرمایا میں جنت وچ انگور دا گچھا پڑھیا سی. بولو کتھے؟ اچھی بولو. جنت وچ. فرمایا میں جنت وچ انگور دا گچھا پڑھیا سی. آقا کریم نے فرمایا کہ میں توڑن لگا. فرمایا اگر میں توڑ لیندا تو سب قیامت تک کھاندے رہندے, وہ ختم ہی نہ ہوندا. آپ نے فرمایا پھر میں چھڑ دیتا کہ جنت دی نعمت جنت وچ رہے. ہن توجہ کرنا, آپ مدینہ شریف زمین تے کھڑے نے, زمین تے کھڑے ہو کے 7 آسماناں دے پار جنت وچ ہاتھ پہنچا سکدے نے تے قبر وچوں ہاتھ باہر نہیں کڈ سکدے. آپ نے مزار مبارک جو ہاتھ باہر کڈیا ہے. احمد کبیر رفاعی رحمت اللہ علیہ انہاں مصافحہ کیتا ہے. 90,000 مسلماناں نے زیارت کی. اچھا لوگ کہنے نے جناب جیڑا بندہ خود قبر وچ حرکت نہیں کر سکتا وہ دوسرے نو نفع کیویں دے سکتا ہے؟ جیڑا قبر چ خود حرکت, میں کہ بالکل ٹھیک کہندے ہو, جیڑا واقعی حرکت نہیں کر سکتا وہ کسی نو نفع نہیں دے سکتا. لیکن جیڑا حرکت کر سکتا ہے, کہہ چھوڑا نا یار سبحان اللہ, جیڑا حرکت کر سکتا ہے. بخاری شریف ہے بھی تو آڑے تو میرے آقا کریم فرماندے نے کہ جدو معراج والی رات میں موسیٰ علیہ السلام دی قبر تو گزریا, وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ. فرمایا میں دیکھیا کہ موسیٰ علیہ السلام اپنی قبر وچ کھڑے ہو کے نماز پڑھ رہے سن. ایمان نہ دسو موسیٰ علیہ السلام حرکت کر رہے سن کہ نہیں کر رہے سن؟ اور پھر اگلی گل سنو کہ جدو آپ علیہ السلام مسجد اقصی گئے نے, آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی رسول اپنے اپنے مزارات وچوں اپنی اپنی قبراں وچوں مسجد اقصی وچ آئے ہوئے نے, اوتھے پہنچے ہوئے نے. آپ علیہ السلام نے انہوں نے نماز پڑھائی. آپ امام الانبیاء بنے. یہ سارے نبی رسول اپنی اپنی قبراں چوں اپنے اپنے مزارات چوں مسجد اقصی وچ آ سکتے نے, اوتھے پہنچ سکتے نے. تے اللہ دی قسم تیرے تے میرے آقا کریم میں جتھے چاند جلوہ گری فرما سکتے. اچھا ایک حوالہ تمہیں ایسا دے جاواں تساں کی یاد کرو گے. کتاب دا نام ہے کرامات اہل حدیث. کی نام ہے؟ کتاب دا نام یاد کرو, کی نام ہے؟ کرامات اہل حدیث. وابیاں دا چوٹی دا مولوی سلیمان منصور پوری وہ کہندا ہے افغانستان چو ایک بزرگ آئے, انہاں دا نام سی محمد ضیاء, نام ہی لکھا ہے. کہندا میں انہاں دے نال سرہند شریف نقشبندیاں دے پیشوا امام ربانی حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ انہاں دے مزار تے گئے. قاضی سلیمان منصور پوری وابیاں دا مولوی کہندا ہے کہ او بزرگ جڑے افغانستان چو آئے سن انہاں جا کے اتھے مراقبہ کیتا.
अखां बंद कर लियां, गर्दन झुका दी, मुराकबे चले गए। ਇਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਸੋਚਿਆ ਵੀ ਸ਼ਾਇਦ ਇਹਨਾਂ ਨੇ ਸਾਹਿਬੇ ਮਜ਼ਾਰ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਰਾਜ਼ੋ ਨਿਆਜ਼ ਦੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਇੱਥੇ ਬਹਿਣਾ ਮੁਨਾਸਬ ਨਹੀਂ। ਬਾਬੀ ਮੌਲਵੀ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਦਿਲ ਵਿੱਚ ਉੱਥੋਂ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਕਿ ਮੈਂ ਉੱਠ ਕੇ ਚਲਾ ਜਾਵਾਂ। ਕਹਿੰਦਾ ਜਿਵੇਂ ਮੈਂ ਉੱਠਿਆ ਤੇ ਮੁਜੱਦਿਦ ਸਾਹਿਬ ਨੇ ਮਜ਼ਾਰ ਚੋਂ ਬਾਹ ਕੱਢ ਕੇ ਤੇ ਮੇਰਾ ਬਾਜ਼ੂ ਫੜ ਲਿਆ ਤੇ ਕਿਹਾ ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਕਿੱਧਰ ਜਾ ਰਹੇ ਹੋ, ਇੱਥੇ ਬਹਿ ਜਾਓ, ਅਸੀਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਵੀ ਕਰਾਂਗੇ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹੀ ਕਰਾਂਗੇ। तवज्जो फरमाओ, ये ते सरकार दे गुलामा दी शान है। बोलो बोलो, ये ते आका करीम दे गुलामा दा मकाम है, सरकार दे गुलामा दी शान है। मेरा जिस आस्थाने नाल ताल्लुक है आस्थाना आलिया शरकपुर शरीफ आला हजरत शेर रब्बानी हुजूर मियां शेर मोहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह जदों 1965 दी जंग हुई पाकिस्तान दी इंडिया दे नाल आप दा विसाल हो चुकिया सी, आप फौत हो चुके सन, लेकिन बाद अज विसाल घोड़े ते सवार सियालकोट वाल जा रहे हैं। आला हजरत शेर रब्बानी और इस गल नूं सिर्फ साडे उलमा ने नहीं, दो बंदियां दे चोटी दे एक आदमी शौरश काश्मीरी ने अपने रिसाला चटान विच इस गल नूं लिखिया। आला हजरत शेर रब्बानी विसाल तो बाद 1965 दी जंग विच घोड़े ते बैठे ने, सियालकोट वल जा रहे ने। रस्ते च एक बंदे ने वेख्या, उन्हें पहचान लिया। उन्हें कहा मियां साहब तुसी ते फौत हो गए हो ते बादशाह तुसी किधर जा रहे हो? तो मियां साहब ने फरमाया बेलिया पासे हो जा, देर ना कर, मैं सियालकोट के महाज से जा रहा हूं। उन्हें क्या हुजूर तुसी सियालकोट जा रहे हो, शरकपुर ते लाहौर के करीब है ते लाहौर पे भी हमला हो चुका है, तुसा लाहौर छड़ के ते सियालकोट जा रहे हो। शेर रब्बानी ने फरमाया बेलिया पासे हो जा, देर ना कर। फरमाया लाहौर दाता साहब की ड्यूटी लगी है, मेरी ड्यूटी सियालकोट लगी है। एक सरकार के गुलामा की शान। और एक और हवाला सुनो, शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी रहमतुल्लाह जेडे मैं हवाले दे रहा इन्हें याद रखो, किताबों का ना याद करो, मैं हवाले दे रहा, कोई माई दा लाल हवाला गलत साबित नहीं कर सकता। शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी रहमतुल्लाह अलैह फतावा अजीजी मेरे को मौजूद है, उनदे विच उन्होंने लिखिया कि दिल्ली के करीब एक मेला लगता सी ते शाह साहब के तालिब इलम ने कहा उस्ताद जी मैनू छुट्टी दियो, मैं उस मेले में जाना। ते शाह साहब ने फरमाया भी ना उथे ना जा, उथे बड़े गैर शरी काम हुंदे ने, जिवें साडे चंदन पीर मेला लगता है लोग कहंदे जी बड़े उल्टे सीधे काम हुंदे ने उथे। ते शाह साहब ने फरमाया भी तू ना जा, उथे बड़े उल्टे सीधे काम हुंदे ने ते जाना मुनासिब नहीं। तो उस तालिब इलम ने बड़ा इसरार किया, नहीं उस्ताद जी मैनू जान दो, मेरा दिल करदा मैं जावां वेखां। उस्ताद जी ने कहा चलो ठीक है चला जा, लेकिन मेरा एक खत ले जा, ते जदों तू जाएंगे ना दिल्ली उस मेले के करीब ते रस्ते में एक बुजुर्ग बैठे होंगे, मेरा एक खत उन्होंने दे छड़ी ते वापस इनका जवाब भी ले आवी। उस तालिब इलम नू शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी कोई आम हस्ती नहीं, इन्होंने सारे बंदे ने आपने खत लिख के बंद करके उस तालिब इलम नू दिता। वो खत लेके चला गया, जदों दिल्ली के करीब पहुंचा रस्ते एक सफेद दाढ़ी वाले नूरानी चेहरे वाले बुजुर्ग बैठे ने, एक तालिब इल्म उथों गुजर रहा है, वापस आया शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी की बारगाह पहुंचा, वो खत दिता। शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी ने जदों खोल के पढ़िया ते आप भी मुस्कुरा पे, बोल बोलो आप भी। वो तालिब इल्म बड़ा हैरान होया भी वो बाबा कौन सी, वो भी मुस्कुराए ने ते हजरत भी मुस्कुराए ने, पता नहीं इन्हां की लिखिया सी, उन्हां की जवाब दिता है, क्या हुजूर ये माजरा की है, वो कौन सन, तुसां की लिखिया, उन्हां की जवाब दिता। पहले तो शाह साहब ने इनकार किया, लेकिन जदों उस तालिब इल्म ने इसरार किया, शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी ने फरमाया पुत्र तू जिन्हां दे उरस ते गया से ना, वो जिन्हां दा मेला हो रहा सी, जिन्हां दा उरस हो रहा सी, वो साहिबे मज़ार उथे बाहर आके निकल के बैठे सन। फरमाया वही साहिबे मज़ार उथे बाहर बैठे सन। क्या उस्ताद जी तुसां की लिखिया सी? शाह साहब ने फरमाया मैं उन्होंने लिखिया सी भी ये तुहाडे दरबार ते तुहाडे मज़ार ते ये मेला हुंदा है, बड़े उल्टे सीधे काम हुंदे ने, ते तुसां लोगां नूं रोकदे क्यों नहीं, तुसां लोगां नूं मना क्यों नहीं करदे? ये लोग इत्थे आके इन्ने लोग आंदे ने
تو استاد جی انہوں نے کی جواب دیتا؟ شاہ صاحب نے فرمایا انہوں نے یہ جواب دیتا ہے کہ قبلہ شاہ صاحب تساں اپنے ایک طالب علم نو نہیں روک سکے، میں ہزارہ لوگوں کی میں روکاں۔ اس واسطے امام فخر الدین رازی رحمت اللہ علیہ تفسیر کبیر میں لکھتے ہیں کہ ان اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الی دار، کہ اللہ والے اے مرتے نہیں بلکہ ایک گھر چوں دوسرے گھر میں منتقل ہو جاندے نے۔ دوستو جدو آقا کریم دے غلامہ دی یہ شان ہے، تسی خود اندازہ لاؤ تیرے تے میرے آقا دا مقام کی ہے۔ آؤ آخر چ ایک بڑا مضبوط حوالہ اور سن لو۔ اشرف علی تھانوی یہ آدھا ہے کہ میرا دادا سی دادا انہوں ڈاکوان نے قتل کر دیتا۔ اشرف علی تھانوی دے دادے نو ڈاکوان نے کی کیتا؟ اچھا تسی بڑے حیران ہو گے کہ دیوبند دا بڑا چوٹی دا عالم ہے اشرف علی تھانوی، ان یہ کتاب ہے الحفاظت الیومیہ، انہوں چک کے پڑھو تسی کنہ نو ہاتھ لاؤ گے کہ یار ایڈا بڑا مولوی ہو کے کردہ کی رہے ہیں۔ ان دے کے احسان بھائی لکھے ہے کہ اشرف علی تھانوی کہنا میرا ایک بھائی سی اکبر علی، وہ کہنا میں ایک دن بیٹھا سا، اشرف علی تھانوی کہنا میں ایک دن بیٹھا سا کہ میرا بھائی اکبر علی آیا تو انہیں آ کے میری کھٹی وچ پیشاب کر دیتا۔ اچھا چلو بھی وہ تے جائل سی انہیں کر دیتا، ہن اشرف علی تھانوی آندا بھی میں سوچیا بھی ممی ہن بدلہ لینا ہے، یہ انہاں دا چوٹی دا عالم ہے۔ یہ آندا ہے بھی میں سوچیا بھی میں بھی بدلہ لینا ہے، کہنا میرا بھرا ایک دن اکبر علی بیٹھا سی، کہنا مینوں موقع مل گیا ممی جا کے انہیں کھٹی پیشاب کر۔ یہ کتاب کی لکھے ہے، ماننا دسو بلا ایویں دیاں گلاں لکھن دی کی لوڑ ہے؟ وہ کہتا ہے ایک دن میرا بھائی صبح دی نماز واسطے دیر ہو رہی سی تے جلدی نال وہ نماز پڑھان واسطے گیا۔ یہ کتاب لکھے ہے، نہ ہوئے میں مجرم ہوں۔ وہ کہتا میرا بھائی جان لگیا، میں پڑھ کے حیران ہویا بھی یار چلو ایویں دے واقع ہو گئے سن تے کتاب چ بھلا لکھن دی کیڑی لوڑ ہے؟ لیکن جدوں عقل ہی ماری جاوے، وہ آندا میرا بھائی نماز پڑھان واسطے گیا، قاری صاحب بیٹھے ہو، قاری عبدالرشید صاحب چلو گے، نعرہ تکبیر، ماشاءاللہ ساڑھے مہمان خطیب پاکستان مقرر ذیشان حضرت علامہ مولانا قاری حبیب الرحمان صاحب رضوی مدینۃ الاولیاء ملتان وچوں تہاڈے سامنے جلوہ افروز نے۔ میں آپ کا انتہائی مشکور ہاں کہ آپ نے اپنی بے پناہ مصروفیات وچوں ٹائم بھی دیتا اور وعدے دے مطابق آپ تشریف لائے، حالانکہ آپ کا پچھلے دنوں میں کوئی ایکسیڈنٹ بھی ہویا اور اس دی وجہ نال کچھ علیل بھی نے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ ساری جماعت دے اس نامور خطیب نو صحت عطا فرماوے، اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے اور اسی طرح پورے ملک وچ عظمت مصطفیٰ دے ڈنکی بجاندے رہنے۔ پرچی ہے میں کہ شاید کوئی پرچی آئی ہے، چلو کوئی آئی ہے تو پھر انہوں نبڑ لینے کوئی گل نہیں انشاءاللہ۔ اپا کڑا یہ آخنا ہے بھی اپنے پیو نو لے کے آ، اپا تو جواب جانا انشاءاللہ قرآن و حدیث کی روشنی وچ کوئی آ جائے گی تو نبڑ لیں گے انشاءاللہ۔ اچھا توجہ فرماؤ، میں جڑے تمہیں آخری گل دس رہا سا بھی کیسی عجیب گلاں لکھیاں نے کہ وہ یہ کہ جدو بندہ گستاخ ہو جاوے، سرکار دا دشمن ہو جاوے، آقا کریم دا ادب نہ رہے تو اس بندے دی عقل جڑی ہے وہ پھر ختم ہو جاندی ہے۔ تو وہ کہندا میں تم دس رہا سا کہ اس کتاب وچ یہ بھی لکھیا ہے، وہ کہندا بھی میرا بھائی جڑا سی نا وہ نماز پڑھان واسطے صبح دی نماز پڑھان واسطے دیر ہو رہی سی تے جلدی وچ کہندا بھی وہ گیا نا تے کہندا بھی دستار بنن دی بجائے وہ اپنی بیوی دی شلوار سر تے بن کے تے چلا گیا تو جا کے نماز پڑھا چلا۔ اور اس قسم دی گلاں کتاباں وچ لکھیاں نے۔ ہن دسو بھی اے انہاں دا چوٹی دا عالم ہے تے باقی جڑے انہاں دا کی حال ہوئے گا؟ خیر وہ کہنا میرا دادا جڑا ہے وہ ڈاکوؤں نے قتل کر دیتا۔ انہوں دی کتاب سے آپ لکھیا واقعہ کہ دادے نو ڈاکوؤں نے قتل کر دیتا۔ اشرف علی تھانوی کہنے ایسی چھوٹے چھوٹے سان تے ساڈی دادی صبح صبح نماز تو بعد جڑا مٹھائی دا ڈبا کڈے تے کسے نو لڈو، کسے نو موتی چور، کسے نو گلاب جامن، کسے نو رس گلا تے وہ ہر روز مٹھائی دیا کرے۔ تے اسی آکھیا بھی دادی یہ صبح صبح تو مٹھائی روزانہ کتوں لے آنی ہے؟ تو وہ کہنے بس تسی کھا لیا کرو تے پوچھو نا۔ کہنے ایک دن اساں نو مجبور کیتا
کہ سانو دس بھی یہ تو روزانہ مٹھائی کتوں لے کے آنی ہے؟ تے پھر کہنے انہیں دس دیتا بھی تہاڈا دادا جڑے ڈاکوؤں نے مار چھڈیا ہے نا، وہ رات نو آندا ہے تے مینوں مل بھی جاندا ہے تے مٹھائی دا ڈبہ بھی دے جاندا ہے۔ ہن ایمان اللہ دسو، اگر اشرف علی تھانوی دا دادا ڈاکو قتل کر دے، مرن تو بعد وہ قبر چوں نکل کے گھر آ کے دادی نو مٹھائی دا ڈبہ دے جاندا ہے، کہ اگر داتا علی حجویری آ جان تو پھر تکلیف ہو جاندی ہے۔ اگر حضور غوث پاک کسے تے کرم فرما چھڈن، اسی کہنا ہے یا تو من لو، آخر جملے کا غور کرنا، علامہ صاحب آگے میں انہوں نے ٹائم دے رہے ہیں، یا تے عقیدہ اپنا ٹھیک کر لو کہ قبراں والے زندہ نے آ سکتے نے، توجہ کرنا میں بڑی قیمتی جملہ تم دین لگا، یا تے عقیدہ ٹھیک کر لو کہ قبراں والے زندہ نے آ سکتے نے، اللہ انہوں نے طاقت دیندا ہے۔ اگر یہ عقیدہ نہیں تو پھر اس گل دی پڑتال کر لو کہ دادی نو رات مٹھائی دا ڈبہ کون دے جاندا سی۔ انشاءاللہ العزیز ہماری مدرسہ عربیہ فیضان غوثیہ کی حفظ تکمیل پہ طالب علموں کی دستار بندی ہوگی، تو میں ملتمس ہوں حضرت علامہ مولانا مفتی اقبال احمد نقشبندی صاحب اور ملتان شریف کی سرزمین سے تشریف لائے ہوئے ہمارے خصوصی بیان کے لیے مہمان گرامی حضرت علامہ مولانا حبیب الرحمن رضوی صاحب کہ وہ بچوں کی دستار بندی فرمائیں۔ سب سے پہلے تشریف لاتے ہیں جلال پور پیر والا کی طالب علم حافظ محمد نوید نواز صاحب۔ پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ اگلے طالب علم حافظ محمد شہباز اختاری صاحب، 101 بی بی سے تعلق حافظ محمد شہباز اختاری صاحب۔ پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ۔ حافظ محمد اعظم، حافظ محمد اعظم صاحب 101 بی بی سے تعلق۔ ایک بچہ کسی مجبوری کے تحت وہ نہیں آ سکا، زندگی رہی ہوگی انشاءاللہ العزیز اگلے سال اس سے زیادہ بچوں کی دستار بندی ہوگی انشاءاللہ۔ یہ آپ لوگوں کا ہی تعاون ہے، علماء اہل سنت کی میرے ساتھ دعائیں ہیں۔ میں یہ نہیں کہتا کہ یہ مدرسہ میرا ہے، بلکہ یہ آپ حضرات کا ہی مدرسہ ہے، آپ نے ہی اس کو چلانا ہے، آپ نے ہی اس کی دیکھ بھال کرنی ہے۔ اللہ پاک ہم سب کو اجر عطا فرمائے۔